کہ تیں کے کیتا، کوڑ مرینا، آکھاں میں قربانیاں دتیاں۔ ہائے۔ تیں تاں الٹا بیلی بن کے مینوں رج پریشانیاں دتیاں۔ ہائے۔ او تیڈی خاطر جگ تے رلیا میں پاگل تے ڈن جو ہاموں۔ ہاں۔ آپ میں جتنا اوکھا ہویا، تینوں میں آسانیاں دتیاں۔ ہائے، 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 ہائے۔ تیں کے کیتا، کوڑ مرینا، آکھاں میں قربانیاں دتیاں۔ واہ واہ۔ اور یار تیں تاں شیش محل تے بنگلے شان و شوکت نال بنائے ہن۔ صدقے۔ میں تاں اپنے چھپر دے وچ کپ کے کاں تے کانیاں دتیاں۔ واہ واہ۔ تیں کے کیتا، کوڑ مرینا، آکھاں میں قربانیاں دتیاں۔ صدقے۔ اور بھائی جان، تیڈے نرم نفیس بدن تے، اچھا، مچھر حملہ کر نہ چھوڑے۔ مل میں لئیاں جیویں لئیاں، لے کے مچھردانیاں دتیاں۔ ہاں۔ تیں کے کیتا، کوڑ مرینا، آکھاں میں قربانیاں دتیاں۔ ہاں۔ او یار تیڈا فون جے آ ونجے ہا، میکوں سیفی بھکھ لگی اے۔ ہائے۔ لے کے PC hotel توں میں تیڈے گھر بریانیاں دتیاں۔ ہائے، ہائے۔ تیں کے کیتا؟ مزہ آیا؟ سارے رلا کے مارو تاڑی۔ رلا کے تاڑی مارو، چس آسی یار، کی ہو گیا؟ بہت شکریہ، بہت شکریہ جناب، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ تینوں بیلی بنایا ہا اس واسطے۔ واہ واہ۔ نال اپنے ٹرایا ہا اس واسطے۔ کیوں توں اتنا غریباں تے سڑیا ودا ایں؟ صدقے۔ مینوں پک اے جنہاں دا توں لڑیا ودا ایں۔ واہ واہ۔ تائیں تاں لڑیا ودا ایں، تائیں تاں لڑیا ودا ایں، توں جو غیراں دی سیٹی تے چڑھیا ودا ایں۔ چڑھیا ودا ایں۔ او تنہا نال لایا ہا اس واسطے، تینوں بیلی بنایا ہا اس واسطے۔ اس واسطے۔ اور اکا انج اگ توں نفرت دی بالی وداں، چنگا لجپال ہاں لجاں پالی وداں۔ پالی وداں۔ اکا انج اگ توں نفرت دی بالی وداں، چنگا لجپال ہاں لجاں پالی وداں۔ واہ واہ۔ تیری مرضی اے ناراض حالی وداں۔ واہ واہ۔ تیری خاطر میں زندگی نوں گالی وداں۔ او تین پگڑا بنھایا ہا اس واسطے، تینوں بیلی بنایا ہا اس واسطے۔ اس واسطے۔ اور وڈا دکھ ہے جیہڑا میرا سنگ چھوڑیا ای۔ صدقے۔ قیمتی شے نوں کر رج بے رنگ چھوڑ۔ بے رنگ چھوڑیا ای۔ سچی پچھیں تاں سولی تے ٹنگ چھوڑیا ای۔ میں زمیندار ہاں کر ملنگ چھوڑیا ای۔ ہائے۔ او تین رقبہ وکھایا ہا اس واسطے۔ ہائے۔ تینوں بیلی بنایا ہا اس واسطے۔ اس واسطے۔ اور اکا اسے واسطے میں شاعری کریندا وداں، دوہڑے قطعے تے نظماں لکھیندا وداں۔ میرے رب نوں پتہ کیویں جیندا وداں۔ ہاں۔ کوئی کسے دا نہیں سیفی پٹیندا وداں۔ واہ واہ۔ ہڈالی آلیو، قصہ تہانے سنایا ہا اس واسطے، تینوں بیلی بنایا ہا اس واسطے۔ حتمی آخری شعر کہ پٹھے فیشن آ گئے دنیا تے، ہک گبھرو چار سنبھالے ہن۔ واہ واہ۔ غلطی دا جدن احساس وی نہیں اے، تائیں بے ڈھنگے چالے ہن۔ صدقے۔ اور اس دور اچ سیفی گھٹ لبھدن، اے جیہڑے ہک بئے دے رکھوالے ہن۔ جداں زندگی چار دیہاڑے ہے، کیوں پیکج ہفتے آلے ہن۔ آلے ہن۔ کجھ کجھ ہی ہوندے۔ سیفی بھائی، لاسٹ کرو تھوڑا۔ کجھ کجھ ہی ہوندے، ویڈیو بھاویں آئی فون تے بنی ہوئی ہووے۔ سنو ذرا۔ یاد ہے تو پہلی لائن یاد دلاؤ۔ کوئی گل نہیں۔ آیا میرا نکا۔ او سیفی پوری ہو ویندی ویکھ۔ ہاں۔ اتنا مجمع دے وچوں نکے سارے بال آ کے دس چھوڑیا، وے سیفی انج کر یار۔ کہ او سیفی پوری ہو ویندی۔ ہائے۔ اے جیہڑی دل اچ گھڑی ہوئی ہووے۔ صدقے۔ ہک مندری ہووے ہتھ دے وچ جیہڑی چاندی چ مڑی ہوئی ہووے۔ ہووے۔ کجھ بندیاں دا نظریہ ہے بس تانی تنی ہوئی ہووے۔ تنی ہوئی ہووے۔ یار کجھ کجھ ہی ہوندے نے، ویڈیو بھاویں آئی فون تے بنی ہوئی ہووے۔ کدے تاں توں آکھاں میڈا بیلی بن ونج۔ واہ۔ تیرے سر تے بختاں دی چھاں کر چھوڑیساں۔ صدقے۔ میں تاں آہدا ہاں تے میں تاں آہدا رہساں، متاں سمجھیں سانگے توں نہ کر چھوڑیساں۔ نہ کر چھوڑیساں۔ اور کدے وگ گیا ہے او غرضاں دا بیلی۔ واہ واہ۔ اے سیفی نمانا تاں روندا ودا ہے۔ ہائے۔ کدے گئیاں قسماں تے تیرے او وعدے میں یوں کر چھوڑیساں۔ میں یا کر چھوڑیساں۔ میں یا کر چھوڑیساں۔ جیہڑے فوجی حضرات بیٹھے نے جتنے ہی، سارے فوجیاں واسطے شعر پڑھدا پیاں۔ بسم اللہ۔ توجہ کرنی کہ جنگ لگ گئی سنگت دے بارڈر تے۔ واہ واہ۔ ہر پاسیوں غرض دے فائر ہو گئے۔ جنہاں سنگت دی لج نوں پالنا ہا، او آرمی چیف ریٹائر ہو گئے۔ ہائے۔ بندے نیچ وفا دیاں دولتاں نوں، اچھا، اکو لٹن دے سیفی ماہر ہو گئے۔ واہ واہ۔ اللہ پاک بچائے انہاں بندیاں توں، اے ساڈی سوچ توں باہر باہر ہو گئے۔